تے اپنا نواسا حسین رکھ لو، ایک مر جائے گا فوت ہو جائے گا، دوسرا سلامت رہے گا۔ میرے نبی نے فرمایا جبریل اگر اللہ نے میری مرضی تے چھوڑیا ہے میں سکا پتر قربان کر سکدا، زہرا دا پتر حسین قربان نہیں کر سکدا۔ مینوں حسین بڑا پیارا ہے، مینوں حسین نال بڑی محبت ہے، مینوں حسین نال بڑا پیار ہے۔ اس تو 3 یا 4 دن بعد میرے نبی دا سکا بیٹا ابراہیم فوت ہو گئے، دنیا تو پردہ فرما گئے۔ آقا کریم اپنے ہتھاں تے اپنے پتر دی میت اٹھا کے فرماندن ابراہیم تیرے غم نے محمد کے دل کو زخمی کر دیا، اے میرا پتر میری اکھاں وس رہیاں نے، لیکن میں وہی کراں گا جدے وچ میرا خدا راضی ہو جائے گا، جدے وچ میرا مولا راضی ہے۔ آنسو بہاواں گا لیکن آؤ فغان نہیں کراں گا۔ صدیق اکبر نے کیا یا رسول اللہ میں آج تک تھانوں روندیاں نہیں ویکھیا، کملی والے کیوں رو رہے ہو؟ فرمایا صدیق آج پتہ لگا ہے پتراں دا دکھ کتنا بڑا دکھ ہوندا ہے، ارے پتراں دا تو کتنا بڑا دکھ ہوندا ہے۔ مسلمان بھائیو اس تو بعد جدوں بھی حسین مصطفیٰ دی بارگاہ وچ اوندے سن، میرے آقا حسین نوں نالے چمنا، نالے نبی پاک فرمانا حسین تو کتنے بختاں والا ہے، تیرے اوتے میں محمد نے سکا پتر قربان کر چھڈیا۔ مسلمان بھائیو اج اسی روئیے اپنی اکھاں وچ آنسو غم حسین پائیے۔ بعض لوگ آندن کیوں روندے ہو؟ بھائی حسین اتنا قیمتی ہے، میرے نبی نے سکا پتر واریا، ساڈے آنسو کیڑی چیز نے؟ بہر المسلمان بھائیو پھر ٹائم گزرتا گیا، ایک اور اسی طرح دی روایت کتب دے اندر موجود ہے، مشکات دیگر مستند کتب دے اندر موجود ہے۔ میرے آقا حسین بیٹھے نے، حسین پاک ارے چل دے اپنے نانے مصطفیٰ دی بارگاہ وچ آئے، آ کے حسین نانے دے سینے تے بیٹھ گئے، مصطفیٰ لیٹے ہوئے نے، اے جویں پتر سینے تے بہ جان۔ مولا حسن مجتبی نوں جدوں زہر دتا گیا، بیبیاں نے کیا حضور؟ آپ نے فرمایا میرا سینہ جل رہا ہے، انج پیا لگدا ہے جکن اندر اگ لگی ہے۔ اگوں بیویاں نے کیا حضور اس جڑے جلاؤ اے جڑا سینے دی سختی ہے، اے جڑا اندر اتنی گرمائش ہے، اے ختم کنج ہو سکتی ہے؟ مولا حسن نے فرمایا میرا پتر میرے سینے تے پا دیو۔ جدو پتر باپ دے سینے تے آوے، باپ دے سینے نو سکون آ جاندا ہے، باپ اپنیاں تکلیفاں بھول جاندا ہے۔ بہر المسلمانوں مولا حسین نبی دے سینے تے بیٹھے نے، آنسو بہا رہا میرا مصطفیٰ۔ اتنے چ بی بی ام سلمہ امیر المؤمنین آ گئیاں، جدو ویکھیا سرکار رو رہے نے، ام سلمہ ہاتھ جوڑے یا رسول اللہ اج رون دی کی وجہ ہے؟ یا رسول اللہ کیوں پہ روندے ہو؟ فرمایا ہونی اللہ دا فرشتہ میدان کرب و بلا وچوں پیغام لے کے آیا ہے، اللہ دا پیغام انہیں میرے تک پہنچایا ہے۔ کربلا دی مٹی میری بارگاہ وچ پیش کیتی ہے، جبریل نے کیا سونیا اے جس حسین نو سینے تے پایا ہے، اے جس حسین نو کدی کندھیاں تے بٹھاندے ہو، کدی جس حسین دا گلا چومدے ہو، ایک دن آنا ہے اس حسین دی گردن تے ظالم دا خنجر چل جانا ہے، ایک دن آنا ہے اس حسین نے بے یارو مددگار میدان کرب و بلا دے اندر شہید ہو جانا ہے۔ مسلمانوں میرے نبی فرمایا اے ام سلمہ اے مٹی کربلا دی ایک شیشی دے اندر بند کر کے رکھ لے، جدو اے مٹی خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا۔ حضرت ام سلمہ فرمانیاں نے السوائق المحرقہ، امام ابن حجر مکی اسکلانی
اسقلانی فرماندے ہیں مشکات دے اندر موجود ہے، دیگر حدیث دی کتب دے اندر موجود۔ سلمہ فرماندیاں 10 محرم والا دن آ گیا، عصر دی نماز میں پڑھی، مینوں اونگ آئی، میں سو گئی، حالانکہ عصر تو بعد سونا جائز نہیں، لیکن نبی پاک سرکار دی ازواج فرماندیاں نیند دا غلبہ ہو گیا، میں ستیاں، خواب دے اندر میں ویکھیا سرکار کدھروں سفر تو واپس آ رہے، ہاتھ دے اندر نبی دے خونے، نبی دی داڑھی مٹی نہ لت پاتے، آقا دیاں زلفاں وچ مٹی مٹی، نبی پاک سرکار دا سارا جسم مٹی مٹی ہے۔ میں خواب وچ پوچھیا یا رسول اللہ اے میں کی ویکھ رہی ہاں؟ نبی پاک فرمایا اے سلمہ میرا حسین شہید ہو گیا، میں سارا دن میدان کربلا وچ اپنی اکھاں نال اپنے بچیاں دیاں شہادتاں ویکھدا رہیا واں، اے کربلا دا میں خون لے کے آیا، نی سلمہ جڑی تین میں مٹی دیتی سی ذرا مٹی ویکھ، او مٹی خون بن چکی ہے۔ سلمہ فرمانیاں میں بیدار ہوئی، میں اس شیشی ویکھی واقعی خون بن چکی سی۔ دوسرے میرے آقا دے صحابی عبداللہ ابن عباس، پہلا مفسر قرآن جن نے تفسیر ابن عباس قرآن دی تفسیر لکھی، آپ بھی فرماندے نے رات جمعے والا دن نماز جمعہ ادا کرن تو بعد میں سو گیا، جدو میں ستا خواب وچ ویکھیا نبی پاک سرکار دی زیارت ہوئی، اے منظر عبداللہ ابن عباس نے ویکھیا، داڑھی مبارک ہی مٹی ہے، زلفاں مبارکہ بھی مٹی۔ عبداللہ ابن عباس آندن میں کیا سونیا میں کی پوزیشن ویکھ رہا، نبی پاک فرمایا اے ابن عباس انہاں ظالماں نے میرے حسین نو بڑیاں درداں نال شہید کیتا ہے، میں سارا دن میدان کربو بلا دے اندر رہا۔ بہر المسلمان بھائیو یہ داستان بڑی طویل ہے، میں مختصر کرنا چاہنا ہوں۔ تقریباً 6 سال یا 5 سال عمر سی میرے امام دی، امام حسین رات کا ٹائم ہے، اپنی امی جان سیدہ فاطمہ دے کمرے اندر اپنی ماں دے نال آرام پہ کر دینے، جدو ماں بستر تو اٹھی، تو انہوں پتہ ہے بچے چھوٹے چھوٹے ہون، ارے ماپے کو اٹھ جان، ارے بچے ہاتھ مار کے ویندن ساڑی ماں نظر نہیں آ رہی یا ساڑا باپ نظر نہیں آ رہا، بچے پھر رونا شروع کر دیندے نے۔ حضرت فاطمہ زہرا فرمانیاں نے میں اٹھی تہجد پڑھن واسطے، اچانک حسین دی اکھ کھلی، حسین نے بستر تے ہاتھ ماریا، ارے ماں امام حسین نو بستر تے نظر نہیں آئی، حسین رون لگ پے۔ 5-6 سال عمر حسین دی، اے گل جے سمجھ آ گئی کربلا دی تاریخ سمجھ آ جائے گی، واقعہ کربلا دل وچ آ جائے گا، اکھاں وچ تے آنسو آن گئی، ارے دل وچوں بھی آنسو آ جان گے۔ مسلمان بھائیو حضرت فاطمہ فرماندیاں میں نفل پہ پڑھ دیاں، میں سلام پھیریا، سلام پھیر کے میں حسین اٹھا لیا، اپنے سینے نال حسین نو لایا ہے، ادو نال گارے مصطفیٰ دا میرے آقا نے تہجد دے نفل چھوڑ دیتے، نبی پاک سرکار اپنی بیٹی زہرا دے دروازے تے آئے، آ کے دستک دے کے فرمایا بیٹی جی بابا جی حکم ہوئے، فرمایا بیٹی میرے حسین نو چپ کرا، میرے حسین نو رون نہ دیا کر، ابو جی میں اٹھا لیا ہے، بابا جی میں نفل پہ پڑھ دی ساں، فرمایا نا میری بیٹی زہرا میرے اس پتر نو رون نہ دیا کر، جدو اے روندا ہے میں نبیاں دا سلطان پریشان ہو جانا وا، جدو حسین روندا ہے میرا دل مغموم ہو جاندا ہے، میں حسین دا رونا برداشت نہیں۔ مسلمان بھائیو ذرا غور تے کرو، حسین ماں دی گود وچ رووے، حسین ماں دے بستر وچ رووے،
نبی پاک برداشت نہیں کر دے جدو داویں دی رات آئی میرے امام مدینے وال منہ کر کے روئے ادو نبی نو کتنی تکلیف ہوئی ہوئے گی جدو 34 سالہ جوان عباس علمدار دے بازو کدرے جسم کدرے حسین کٹھیاں کر کے آنسو بہایا ہوئے گا میرا نبی کتنا پریشان ہوئے گا گنبد خضرا دے اندر جدو 18 سال دا نوجوان علی اکبر ارے گھوڑیاں دیاں ارے پیراں تھلے روندیا جا رہے ہوئے گا کدی سچے علی اکبر کدی کھبے علی اکبر پتر دی لاش دے ٹکڑے جدو حسین نے اکٹھے کیتے ہون گے میرے نبی نو کتنی تکلیف ہوئی ہوئے گی جدو 6 مہینے دا علی اصغر پھٹ گئے جگر پہاڑاں دے وی تے کھم گیا جگ سارا علی اصغر دے نازک حلقوں جد چھٹیا خون پھوارا پر صدقے میں صبر تیرے دعا کا سید شاہ اسوارا جان دیتی پر آن نہ دیتی میرے حیدر دے دلداراں مسلمان بھائیو او تو میرے نبی دی کی پوزیشن ہوئے گی میں بات مختصر کراں ناویں تے داویں دی رات آئی میرے امام حسین اپنے گھر والیاں نو جمع فرمایا آخری خطبہ میرے امام نے دیتا حسین فرماندن جڑے 72 بندے نال سن ارے جام شہادت نوش کرن والے ارے امام فرماندے نے تسی واپس چلے جاؤ اے دنیا دے کتے یزیدی اے میرے خون دے پیاسے نے اے میں نو قتل کرنا چاہندے نے میں نو شہید کرنا چاہندے میں دیوا بجا دینا تسی چلے جاؤ انہاں کیا نا یا حسین اساں نہیں جانا کل قیامت والے دن مصطفیٰ دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے نبی پاک فرمان گے میرے حسین نو تنے تنہا چھوڑ کے تسی چلے گئے اساں نہیں جانا آخرکار حسین نے ارے دیوا بجھا دیتا حسین فرماندن ہو سکتا تسی میرے شرم دی وجہ تو نہ جا رہے ہو میں دیوا بند کر دینا پر حسین جدو دیوا بند کر کے دوبارہ جلایا ہے جڑے پیچھے بیٹھے سن اگے ود کے حسین دیاں قدماں وچ آ گئے قدم پھڑ کے آندن یا حسین اساں کوئی نہیں جانا جے محمد دا نواسا قربان ہو سکدا ہے جے حسین دے ٹکڑے ہو سکدے اسی بھی اپنیاں جوانیاں قربان کر سکنے بہر المسلمانوں میرے امام نے اللہ دا شکر ادا کیتا حسین فرمان دن پھر انجے اج آخری رات ساڈی کل اساں قربان ہو جانا ہے میرے جواناں دیاں قربان ارے جوانیاں لٹیاں جانیاں عباس دے بازو قلم ہو جانے نے علی اکبر دی جوانی لٹی جانی ہے اج آخری رات حسین دی آؤ سارے رل کے قرآن پڑھیے اللہ دے قرآن دیاں تلاوتاں کریے مسلمانوں حسین نے قرآن دیاں تلاوتاں شروع فرما دیتیاں سید بھی قرآن پہ پڑھتے نے لیکن جو پچھلی رات تیر ٹائم آیا ہے حسین فرماندن علی اکبر جی آقا فرمایا پترا جا ذرا میدان کربلا دے اندر ذرا میدان دا جائزہ لے کے آ کل اتھے تیری جوانی لٹی جانی ہے کل اساں جام شہادت نوش کرنا ہے علی اکبر خیمیاں چو باہر نکلے آ ویکھیا تے کربو بلا دے میدان دے سینٹر دے اندر ایک بی بی میدان کربلا صاف پہ کر دیئے علی اکبر قریب ہوئے فرمایا بی بی کون ہے جواب نہیں آیا پھر پوچھیا بی بی کون جواب نہیں آیا تیجی ویری جدو پوچھیا بی بی کون جواب نہیں آیا علی اکبر روندے ہوئے واپس آئے اپنے آقا حسین دی بارگاہ وچ عرض کر دین ابو جان ایک عجیب و غریب منظر میدان کربلا وچ ویکھ کے آیا ہاں پترا کیڑا منظر ویکھے ابو جی ایک برکے والی بی بی ہے جڑی میدان کربلا صاف پہ کر دیے حسین دی آنکھاں وچ آنسو آ گئے
میرے امام فرمانے علی اکبر او میری ماں زہرا ہے، او میری امی زہرا ہے جڑی میدان کربلا صاحب پہ کر دیے، ایتھے میرے بچیاں قربان ہونا ہے، ایتھے میری نسل قربان ہونی ہے۔ مسلمان بھائیو، پھر رات پچھلی رات دا ٹائم میں کلوز کراں، میرے آقا حسین فرماندے نے علی اکبر جی آقا عباس جی فرمایا تساں میرے نال نہیں آنا، میں اکلا بہن زینب دے خیمے جا رہا ہاں۔ حسین اپنی بہن دے خیمے دے اندر تشریف لے کے آئے نے، بی بی قرآن پہ پڑھ دیے، ننیاں سجدہ زادیاں اللہ دا قرآن پہ پڑھ دیاں۔ حسین فرماندے نے نی زینب اج رج کے قرآن پڑھ لے، 10ویں محرم دی جب رات آئی، نبی دے نواسے نے اعلان کیتا، سنو پردے دارو نہیں رومن دا ویلا، اے رات رب نو منا کے گزارو۔ امام حسین فرماندے میری بہن قرآن پڑھو، اللہ دے قرآن دیاں تلاوتاں۔ حسین بھی قرآن پڑھنا شروع کر دیتا۔ اج ممبر تے بہ کے قرآن پڑھنا آسان ہے، مسجد دیاں صفاں تے بہ کے قرآن پڑھنا آسان ہے۔ کربلا دی ریت تے حسین قرآن پہ پڑھتے نے، بی بی زینب دی اکھاں وچ ہنجو آئے، آندی ہے یا حسین میں نانے دے موڈیاں تے بھی تین قرآن پڑھدیاں ویکھیا، میں نانے دے سینے تے بھی تین قرآن پڑھدیاں ویکھیا، میں مدینے دیاں گلیاں وچ بھی تین قرآن پڑھدیاں ویکھیا، مکے بھی قرآن پڑھدیاں ویکھیا، پر یا حسین اج قرآن پڑھن دا انداز کچھ وکھرا ہے، اج تک تساں قرآن نہیں پڑھیا۔ میرے امام فرماندن زینب میری بہن اج آخری تلاوتاں نے، ہن دوبارہ موقع رات دا نہیں ملنا، اس واسطے میں قرآن پیا پڑھنا وا، کل تیرے پتر اونو محمد قربان ہو جان گے، تیرا بھانجا ارے قربان ہو جان گے، تیرے ویران دے ٹکڑے ہو جان گے۔ بی بی زینب نے اپنے سر دا دوپٹہ اپنے سر تے لیا، ارے پردے دی شکل بنا کے ہاتھ اٹھائے، بی بی زینب نے ہاتھ اٹھا کے فرمان دیے اے رات نہ ڈلنا کہ اجڑ جائے گی زینب، اے رات نہ ڈلنا کہ اجڑ جائے گی زینب، سورج نہ نکلنا کہ بچھڑ جائے گی زینب۔ مسلمان بھائیو، ارے قرب و جوار وچوں تشریف لے کے آن والے، دور و نزدیک تو آن والے ہو، آل محمد دے غم وچ آنسو بہان والے ہو، میں بات اگے بڑھانا چاہنا، اج کوشش کر کے کچھ آنسو درے حسین تے پیش کر لینا، تیرا ایک آنسو جہنم دی اگ نوں بجھا دے گا۔ امام جعفر صادق امام باقر دے بیٹے فرماندے نے، ارے جن نے بھی ایک آنسو محمد دی آل دے غم وچ منایا، ایک آنسو بہایا، فرمایا اللہ تعالی اس تے دوزخ دی اگ حرام کر دے گا۔ بہر مسلمانوں نال شرط بھی ضروری ہے، دل وچ صحابہ دا بغض نہ ہوے، دل وچ نبی دیاں بیویاں دا بغض نہ ہوے، صحابہ دی محبت بھی دل وچ ہوے، آل محمد دی محبت بھی دل وچ ہوے، پھر تیرا ہر عمل قابل قبول۔ ارے قرب و جوار وچ آن والے ہو، میرے آقا حسین دی قربانی دا تذکرہ سنن والے ہو، کربلا دے شہیداں دا ذکر سنن والے ہو، میں بات مختصر کرنا چاہنا وا چونکہ ٹائم دا دامن بھی مختصر ہے۔ بڑے بڑے سید قربان ہو رہے، بڑے بڑے سید قربان ہو رہے، کدی بی بی زینب اپنے پترانوں ارے سجا کے نئے کپڑے پہنا کے زینب کے باغ میں
میں دو پھول تھے جو مہکتے، زینب نے وہ بھی دونوں راہ خدا دیے ہیں، انہوں محمد نو حسین دی بارگاہ میں پیش کر دیتا۔ کدی شہزادہ 22 سالہ حسین دا بھتیجا امام حسن مجتبی دی تصویر وہ بھی قربان ہو رہا ہے، کدی عباس 34 سالہ میرے امام حسین دا آخری بھائی وہ بھی قربان ہو رہا ہے، کدی 18 سالہ نوجوان علی اکبر حسین دی بارگاہ وچ ہاتھ جوڑدا ہے، بابا جی مینوں اجازت دیو میں بھی اپنا خون نانے دے دین تے قربان کرنا چاہنا وا۔ حسین فرماندے علی اکبر میں تیری قربانی کیویں برداشت کراں گا جدوں جوان پتر مر جان۔